وہ 60 رحمتاں اللہ نے سمیٹتے نے طواف کرنے والے تے باقی سرکار صلی اللہ علیہ وسلم نے فرمایا 40 رحمتاں جڑے حرم دی حدود وچ نماز پڑھتے ہیں، زیادہ رحمتاں دے مستحق طواف کرنے والے، پھر اس کے بعد نماز پڑھنے والے 40 رحمتاں وہ سمیٹتے ہیں تے پیچھے بچ گیا بھی فرمایا جڑا کچھ بھی نہیں نہ کردا صرف آ کے بیٹھے حرم کعبہ وچ سیر میں حرم کعبہ دے سیر وچ بیٹھا صرف تے اینجنا اپنی اکھاں دے نال خانہ کعبہ شریف نو ویکھی جا رہا ہے، او بھی اودی رحمت تو محروم نہیں، 20 رحمتاں اس نو بھی مل جاندی ہیں۔ 60 رحمتاں طواف کرنے والے نصیب ہوندیاں نے، 40 رحمتاں نماز پڑھنے والے حرم کعبہ وچ، اور 20 رحمتاں جڑے صرف خانہ کعبہ